اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے آں۔ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے آں۔ نہ تیں ساتھے کاوش مل بھریا اے، نہ اساں تاں نڈیاں پھاہ ڈھئے آں۔ ہک ہجر دی رات اے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے آں۔ توں ٹھیک اے ڈاڈھا ایں، نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ جئے آں۔ گل سن لقمان، ہک بندہ بیمار ہے جی، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض ہے۔ اگر کوئی ڈاکٹر بیٹھا ہے تاں میری گل تے توجہ کریا ہے۔ ڈاکٹر نوں مریض نوں ویکھ کے آہدا ہے کہ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ او آہدا کیہڑی؟ او آہدا اوہنوں آکھیاں ہن تاں موت قریب ہے، کداں سونہہ ملاقات دی بنسیں، تے انجے فائدہ کوئی نوں تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھاٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ کتھوں پٹیاں۔